السلام علیکم، میں جی محمد نعیم تسا دے پیو یوٹیوب چینل ملک نعیم 326 جی بھراو نکلتے پے ہوں انشاءاللہ کام تے اج تھی گیا لیٹ طبیعت ذرا خراب ہے، رات ستے ہیں لیٹ تے ٹائم تھی گیا 12 دا تے ہوں نکلتے پے کام تے گرمی بہت زیادہ ہے، گھنٹہ رو گڈی چلے سوں تو بعد وقت وال ویسوں گھر پچھلے ٹائم نکل سوں، اللہ خیر کرے۔ موسم ٹھیک ہوندے تو لالا جی مزدوری صحیح تھیندی ہے تے گڈی چلدی ہے، گرمی تھیندی ہے تے گرمی کم نہیں تھیندا، بہت مشکل تھی میں تے سارے دوستوں کو ریکویسٹ ہے جڑا سارے یوٹیوب کو دے پن سارے سبسکرائب کرو تے جڑے فیس بک تے دے پن سارے فالو کرو تے اچھے کمنٹ کرو تے انشاءاللہ سارے نال رہو تو ساری اپڈیٹ دیسوں سار دہاڑ دی ڈیلی دی اپڈیٹ ہوندی ہے مہران تے ینگو تے انڈرائیو تے اے ہوائی روزی ہے، کدیں زیادہ مزدوری تھیندی ہے تے کدیں گھٹ تھیندی ہے تے انشاءاللہ ساری اپڈیٹ دیسوں پھراویں کو۔ جی بھائی جان ہوں آ گئے ہیں واپس، مزدوری کی تھوڑی جی 3 سواریاں چاہتے ہیں ان ڈرائیو تے میرے خیال ہے تے 1500 روپے دی مزدوری کی ہے تے گڈی دا تھوڑا جا گیئر دا مسئلہ تھیندا پیا، لیورس گیئر صحیح نہیں لگدا تے ہوں آندے ویندے پے مستری کول گڈی دا گیئر لیور چیک کروینے لگدے فوڈیشن ترٹی کھڑی ہے گیئر دی تے گیئر لیورس نہیں لگدا، بغیر گیئر تو صحیح لگدے ہیں، ڈٹھے ہوئے گیئر دے وچ نا کافی پلے ہے، لیورس گیئر نہیں لگدا، بقایا گیئر صحیح لگدا ہے۔ ہوں آ گئے مستری صاحب کو، یہ سامنے مستری صاحب بیٹھے جناب سارے استاد، آلٹو دے ٹائر کھلے پے جناب تے وہ استاد ہے جناب، یہ جڑا بچہ ہے یہ انہوں دا بھتیجا تے انہوں دے والد صاحب فوت تھی گئے، یہ ساری شہزادی کھڑی ہے جناب، یہ گیئر لیور کھلا پہ، یہ گیئر لیور دی فوڈیشن سامنے پئی ہے تے یہ جناب یہ شاہ ہے فوڈیشن یہ ترٹ گئی ہے جناب تے ہوں یہ نویں پوئے نے، اللہ خیر کرے۔ یہ استاد جی ہیں، ہیلو استاد جی تے یہ جناب بھائی جان پہنچ گئے ہیں گھر تے ہوں کھاندے پے ہیں جناب کھانا تے آج جلدی والے ہیں 6 بجے، آج جلدی واپس آ گیا لیٹ ہم تے واپس بھی جلدی آ گیا، گڈی دا تھوڑا جا کام ہے، گڈی دا کام کرواندا رہا تے ہوں تقریباً 6 بجے گھر آیا تے آج مزدوری کیتی کو نہیں، مزدوری بس تھوڑی جی کیتی ہے، مطلب 1500 روپے دی مزدوری کیتی ہے تے گڈی دا کام آئی انہاں گیئر دا، گیئر لیور صحیح نہیں لگدا، بش وغیرہ ختم، گیئر دی فوڈیشن خراب تھی وی ترٹی ودی تو فوڈیشن پوائی ہے تے بقایا چھوٹا موٹا کام کران گڈی دے ہوں آیا 6 بجے تو بعد بھوک لگی ودی ہوں روٹی کھادی، دوپہر دی روٹی ہوں کھاندے پے شام ویلے تو نکل سوں انشاءاللہ ہوں سویرے کام تے روٹی کھانے تو بعد ریسٹ کرے سوں، اللہ خیر کرے، سویرے وہ ٹائم نال نکل سوں، لیٹ نکلے نا، لیٹ نکلو نا تو بعد مزدوری صحیح نہیں تھیندی، چس نہیں آندی، ساری روٹین خراب تھی ہوندی ہے تے سویرے انشاءاللہ جلدی نکل سوں تے اللہ خیر کرے، بعد سویرے دی اپڈیٹ دے سوں۔ ہوں تو کو لکھے نے ہے ویسے مزدوری کتنا کیتی ہے، ہوں تو وینے ہیں سکرین تے تو کو لکھے نے آج مزدوری کتنا کیتی ہے، کیتی اتنا میں خیال 1500 دی کیتی ہو سی شاید تے گڈی دا کام آج ٹھیک ہے ماشاءاللہ، ہوں گڈی ٹھیک ہے، سویرے تو نکل سوں انشاءاللہ ٹائم نال، اللہ خیر کرے تو بقایا اپنا خیال رکھے سو تے سارے دوستوں میں ریکویسٹ ہے سارے چینل کو سبسکرائب کرو یار، تھوڑا کوئی زور تو نہیں لگتا، اللہ دے بندے سبسکرائب کیتا جا کرو تے بڑی محنت نال ویڈیو بنانے ہیں تے ٹک ٹاک تے بھی جناب جی ٹک ٹاک تے دیتا پہ وہ جناب ٹک ٹاک تے فالو کرے، جڑا فیس بک تے دیتا پہ وہ فیس بک تے فالو کرے تے ملتے ہیں انشاءاللہ سکرین تے۔ تو بھائی جان ہوں آ گئے ہیں جناب سکرین تے آج ینگو دی ایک رائڈ بھی کونی چاہیے لالا، آج نکلے ہیں لیٹ، ینگو تے رائڈ کونی چاہیے تے ان ڈرائیو تے 2-3 رائڈاں چاہیے بس تے گڈی دا کام آئی تے گیئر نہیں لیورس لگتا پیا، تنگ کرنا پیا تے میں چلو گیئر دا کام کرا کے نا گڈی دا گیس شیس بھرایا، گیئر دا کام کرایا تے ہوں اللہ خیر کرے آ گئے ہیں گھر، بس ہوں سٹے کی ہوں آرام کی پہ لالا، ہوں 7 سواریاں سلیکٹ کی تے ایک بھی کون کی، کل انہیں 2300 روپے بھیجا ہی، 3000 روپیہ آج تھیا کھڑے بات تے یہ سویرے انشاءاللہ بات بھیج دے سنو، 3000 تو نہ بھیجے سن، 1500 یا 2000 بھیجے سن تے ایک دیہڑ چھوڑ کے بے دیہڑے در
بونس بھیج دینا نے ہوں جلدے ہیں جناب ان ڈرائیو والے پاسے اے جناب ان ڈرائیو تے نیٹ سلو ہے وائی فائی چلتا کھڑے سن ڈیٹا چلانے ہیں تو بات صحیح تھی ویسی یہ جناب کام کیتے 1577 روپے کا جہاں کمیشن کاٹ کے 1399 روپے دیتے نے 28 کلومیٹر گڈی چلی ہے 28 تو نہیں چلی تقریباً گڈی میری چلی ہو سی 30 تو 35 کلومیٹر چل گئی ہو سی 35 کلومیٹر چل گئی ہو سی اللہ خیر کرے تو کام شام کراؤنا ہی گڈی کا وہاں سے واپس آ گیا آج مزدوری نہیں تھی سویرے بات انشاءاللہ اللہ خیر کرے ٹائم نہ نکل سوں تو بس سویرے دی اپڈیٹ دے سوں سارے دوستوں کو ریکویسٹ ہے جو یوٹیوب دے دے پن تے چینل کو سبسکرائب کرو جناب تے لائک کرو اچھے اچھے تے کمنٹ اچھے اچھے کرو تے لائک کرو تے ٹک ٹاک جڑا میرا ڈیٹا پہ جو بھی ٹک ٹاک ڈیٹا پہ تے وہ جناب فالو کرو تے اچھے اچھے کمنٹ کرو تے لائک کرو تے فیس بک والے برا بھی سارے فالو کرو اپنا خیال رکھو اللہ حافظ